قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب زدنی علما وعملا وفہما اللہم انی عبدک وابن امتک ناصیتی بیدک ماض فی حکمک عدل فی قضاؤک اسألک بکل اسم هو لک سمیت به نفسک او انزلته فی کتابک او علمته احدا من خلقک او استأثرت به فی علم الغیب عندک ان تجعل القرآن ربیع قلبی ونور صدری وجلاء حزنی وذہاب ہمی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وتعاونوا علی البر والتقوى وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر وتلک الایام نداولها بین الناس قال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا ایہا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلة ولا شفاعة والکافرون هم الظالمون کائنات دیوالی نے کیا عجب نظام بنایا ہے کوئی ایتھے خوشیاں مانے کسے نو رب رلایا ہے کائنات دیوالی نے کیا عجب نظام بنایا ہے کوئی ایتھے خوشیاں مانے کسے نو رب رلایا ہے ایک گھر وچ فوتگی ہووے روندے تے کرلاندے نے ایک گھر وچوں بارات نکلے دلہے نے صحرا سجایا ہے کائنات دیوالی نے کیا عجب نظام بنایا ہے کوئی ایتھے خوشیاں مانے
کسے نو رب رلایا اے کائنات دیوالی نے کیا عجب نظام بنایا اے پورے مجمع اتے اللہ اپنی رحمت کر دے تو سارے بولو آمین ساڈے ملک دے اتے اللہ اپنی رحمت کر دے تو اپنے بندیاں اتے اللہ اپنی رحمت کر دے تو جڑے ساڈے فوت ہو گئے نے معاف انہاں نو کر دے تو تیرے سوا کوئی معاف نہیں کردا تیرے سوا کوئی معاف نہیں کردا قرآن چ وعدہ فرمایا اے کائنات دیوالی نے کیا عجب نظام بنایا اے کوئی ایتھے خوشیاں مانے کسے نو رب رلایا اے کائنات دیوالی دیتا بڑی ہی عجب کہانی ہے دنیا اندر دل نہ لائیو اے دنیا آنی جانی ہے دنیا اندر دل نہ لائیو اے دنیا آنی جانی ہے منو یا نہ منو بھائیو منو یا نہ منو بھائیو شریعت نے سمجھایا اے کائنات دیوالی نے کیا عجب نظام بنایا اے کوئی ایتھے خوشیاں مانے کسے نو رب رلایا اے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات بابرکت واسطے جو حاجت روا مشکل کشا داتا دستگیر فعال لما یرید علی کل شیء قدیر ساری کائنات نو بنانے والا ساری کائنات دے نظام نو چلانے والا بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام سید البشر سید الرسل کونین دے تاجدار مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اور اطہر واسطے حضرات اللہ دا بے حد احسان ہے اللہ دا لاکھ لاکھ شکر ہے اللہ نے سانو مسلمان بنایا سانو انسان بنایا سونے نبی دا امتی بنایا آج دنیا دے حالات تساں احباب دے سامنے نے بالخصوص ملک پاکستان دے حالات ادھے نالو زیادہ ملک آزمائش اندر مبتلا ہے اللہ پاک نے سانو اپنی رحمت دے نال محفوظ رکھیا ہے سانو رب دا شکر ادا کرنا چاہیے اللہ دا شکر ادا کریے اور اس موقع تے اسی عبرت حاصل کر کے اپنے گناہاں دی معافی منگی اور ساڈا یہ حق بند ہے جڑے ساڈے ویر جڑے ساڈے بھرا مسلمان مومن ایمان والے جڑے لوگ چاہے وہ کافر نے غیر مسلم نے ساڈا حق بند ہے اسی انہاں دی مدد واسطے کھڑے ہو جائیے بحیثیت انسان اللہ پاک نے قرآن اندر ارشاد فرمایا انما المؤمنون اخوہ سارے مومن آپس دے اندر بھائی نے فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اگر تسی یہ بھائی چارہ قائم تے دائم رکھو گے اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں رہن گیاں انشاءاللہ حضرات یہ ایسا رشتہ ہے اسلام دا رشتہ دین دا رشتہ جیڑا تا قیامت بلکہ جنت دے دروازے تک اور جنت دی زندگی اندر ہمیشہ ہمیشہ قائم تے دائم رہے گا اسلام تے دین دا رشتہ کسے موڑ تے بھی ختم ہوندا نہیں اللہ پاک نے قرآن اندر ارشاد فرمایا ہے اللہ فرماندے نے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو
جس دن ہر دوست ایک دوسرے دا دشمن بن جائے گا، تقوی دی بنیاد تے، دین دی بنیاد تے، اسلام دی بنیاد تے بنن والے بیلی تے یار، بنن والے رشتے تے ناتے اس دن بھی قائم تے دائم رہیں گے. یعنی روز قیامت اسلام دا رشتہ قائم تے دائم رہے گا، اسلام دی محبت قائم تے دائم رہے گی، اسلام دا تعلق قائم تے دائم رہے گا. اللہ سونا اے مضبوط رشتہ اپنا کے سانو ساریاں نو سیلاب زدگان واسطے تعاون کرن دی توفیق عطا فرمائے، انہاں واسطے زیادہ تو زیادہ دعاواں کرن دی توفیق عطا فرمائے. حضرات حدیث پاک سنو، میں گل نو شروع کراں. میرے آقا مدنی سرکار جناب محمد اللہ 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 میں قربان جاواں. حضرات دیوکار ذرا غور کرو، مدنی سرکار نال پیار کرنے والو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک زہرا نو سیدۃ النساء اہل الجنہ ماننے والو، اوے مسلمانوں، رب ذوالجلال والاکرام دا قرآن اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلہ ولا شفاعہ والکافرون هم الظالمون. رب ذوالجلال والاکرام فرماندے نے مومنو، اس دن دے آن تو پہلے پہلے اللہ دے راستے اندر مال خرچ کرو، جس دن کوئی یاری کام نہیں آوے گی، جس دن کوئی یار بیلی کام نہیں آوے گا، جس دن دنیا دے کاروبار کام نہیں آن گے، جس دن دنیا دے خرید و فروخت کام نہیں آن گے، جس دن اللہ دے حکم تو بغیر کسے دی سفارش کام نہیں آوے گی، کسے دا رشتہ ناتا بھی کام نہیں آوے گا. اللہ دا قرآن رب ذوالجلال والاکرام فرماندے نے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. رب ذوالجلال والاکرام فرماندے نے آپس دے اندر ایک دوسرے نال پیار کریا کرو، نیکی دے کماں اندر، تقوی دے کماں اندر، دین دے کماں اندر مسلماناں دے نال ہمدردی کریا کرو، مسلماناں دے نال خیر خائی کریا کرو، مسلماناں دے دکھاں اندر شریک ہویا کرو. اللہ اکبر. اللہ میرے آقا مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پوری تقریر دے اندر جدوں بھی میرے نبی دا نام آوے محبت دے نال درود پاک پڑھنا ہے. جب زباں پر محمد کا نام آ گیا، جب زباں پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا. ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا مدنی سرکار نے فرمایا صحابیوں مثل المؤمنین فی توادہم وتراحمہم وتعاطفہم کمثل الجسد الواحد. میرے آقا مدنی سرکار نے فرمایا مومنہ دی مثال، مومنہ دی محبت دی مثال، مومنہ دی مودت دی مثال، مومنہ دے پیار دی مثال، مومنہ دے تعلق دی مثال میرے آقا مدنی سرکار فرماندے نے اس طرح ہے جی میں ایک جسم ہے. اللہ اکبر. اللہ اوہ راجو وال دے رہنے والو، جسم دے ایک حصے دے اندر تکلیف ہوئے سارا جسم تکلیف محسوس کردہ ہے، جسم دے ایک حصے دے اندر درد ہوئے اللہ اکبر. اللہ سارا جسم درد محسوس کردہ ہے. میرے آقا مدنی سرکار فرماندے نے مومنہ دی مثال ایک جسم دی مان دے مسلمانہ دی مثال ایک جسم دی طرح ہے. دنیا دے کسے بھی علاقے اندر کوئی مسلمان پریشان ہے، مشرق دے اندر کوئی مسلمان پریشان ہے، مغرب دے اندر کوئی مسلمان پریشان ہے، شمال جنوب دے اندر کوئی مسلمان پریشان ہے. اللہ دی قسم ہے جن دے سینے وچ ایمان ہے ان دا درد محسوس کرے گا. درد محسوس ہوندہ ہے کہ نہیں ہوندہ؟ مسلمان ایک دیوار دی مانند نہیں، جویں اٹ نال اٹ جڑ کے دیوار بن جاندی ہے، مسلمان مل کے ایک دیوار نے مضبوط دیوار. جدو کسے واسطے پریشانی مصیبت آئے
تے سارے مسلمان ان دی مدد واسطے تیار ہو جاندے اے مسلمانہ دی شان تے عظمت ہے اللہ سانو صحیح معنیاں دے اندر مسلمان بنائے اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو میرے آقا مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرماندے نے مومنو میں ایک مہینہ مسجد نبوی دے اندر اعتکاف کراں کنی دیر 30 دن مسجد نبوی دی اندر اعتکاف کراں میرے آقا مدنی سرکار فرماندے نے دوسری طرف میں کسے مسلمان دی مدد کراں کسے مصیبت زدہ دی مدد کراں میرے آقا مدنی سرکار فرماندے نے 30 دن مسجد نبوی دی اندر بیٹھ کے اعتکاف کرن نالوں مینوں کسے مسلمان دی مدد کرنا زیادہ بہتر لگدا اللہ سانو سارے مسجد نبوی دی زیارت نصیب فرمائے بیت اللہ دی حاضری نصیب فرمائے جانا چاہندے ہو نا انشاءاللہ حضور فرماندے نے ایک مہینہ مسجد نبوی اندر اعتکاف کرن نالوں بھی بہتر تے افضل عمل ہے کوئی مصیبت اندر پھسیا ہویا مسلمان ان دی مدد کر اللہ اکبر الحمدللہ ساڑی قوم نے بڑا ساتھ دیتا ہے اور اے ساڑی قوم دا اصل چہرہ ہے الحمدللہ پنڈاں دی اندر مسجداں دی اندر محلیاں دی اندر چوکاں دی اندر شہراں دی اندر لوگاں نے تعاون کیتا ہے اور مثال قائم کر دیتی ہے اے ساڑی قوم دا اصل چہرہ ہے جیڑا دکھایا نہیں جاندا برائیاں اچھالیاں جاندیاں نے میڈیا تے کدی بھی نیکی نو نہیں اچھالیا جاندا اور ساڑے نوجوان برائیاں سن کے ذہناں اندر تصور بیٹھ گیا بھی ساڑی قوم بڑی گندی اللہ دی قسم اس طرح دا کوئی مسئلہ نہیں اے مسلمان نے الحمدللہ زندہ دل قوم پاکستان دی قوم عوام بڑی اچھی عوام ہے اللہ پاک انہوں نے اس طرح ہی سلامت رکھے لکھاں کروڑاں دا تعاون کیتا ہے اس موقع تے اللہ پاک سب دا قبول فرمائے حضرات آؤ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دے 2-3 واقعات بیان کراں تے بات نو ختم کراں اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو مدنی سرکار نال پیار کرنے والو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک زہرا نو سیدات نساء اہل الجنہ ماننے والو اوے مسلمانوں میرے آقا مدنی سرکار کا دے اندر تشریف لے کے آئے میرے آقا پریشان نے حضور فرماندے نے زملونی مینوں چادر دے دے وہ مینوں کمبل دے دے وہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے آقا مدنی سرکار نو چادر دیندیاں نے نالے عرض کر دیاں نے سونیا اج بڑے پریشان لگ دے ہو اج بڑے گھبرائے ہوئے لگ دے ہو کی وجہ ہے حضور فرماندے نے سیدہ خدیجہ اے میری پیاری خدیجہ اج میری ملاقات اس فرشتے دے نال ہوئی ہے جڑا فرشتہ ابراہیم علیہ السلام دے کول بھی آندا رہیا موسیٰ تے عیسیٰ دے کول بھی آندا رہیا اللہ دے نبیاں دے کول اللہ دا پیغام لے کے آندا رہیا اللہ اکبر اللہ میرے آقا مدنی سرکار پریشان ہو کے چادر لپیٹ کے سو جاندے نے سجدہ خدیجہ فرماندیاں نے سونیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا کلا واللہ لا یخزیک اللہ ابدا اللہ دی قسم اللہ تہنوں ضائع نہیں کرے گا اللہ تہنوں ضائع نہیں کرے گا کیونکہ تسی دکھی انساناں دے دکھ درد بانٹنے والے تسی ماڑیاں دے نال پیار کرنے والے تسی بے سہارا لوگاں دا سہارا بننے والے تسی غریباں تے یتیماں دا بوجھ اٹھانے والے کلا واللہ لا یخزیک اللہ ابدا اللہ دی ذات کدے بھی تہنوں ضائع نہیں کرے گی خدا رحم کرتا نہیں اس بشر پر نہ ہو درد کی چوٹ جس کے جگر پر خدا رحم کرتا نہیں اس بشر پر نہ ہو درد کی چوٹ جس کے جگر پر پڑے غم کا سایہ نہ اس بے اثر پر کسی کی آفت گزر جائے سر پر کرو مہربانی تم اہل زمین پر خدا
مہربان ہو گیا عرش بری پر۔ میرے آقا مدنی سرکار نے فرمایا الراحمون یرحمہم الرحمن ارحموا من فی الارض یرحمکم من فی السماء۔ میرے آقا مدنی سرکار فرما دے نے تسی لوگاں دے نال پیار کرو گے اللہ تہاڈے نال پیار کرے گا، تسی لوگاں دے نال رحم دلی کرو گے اللہ تہاڈے تے رحمتاں نازل فرماوے گا، تسی لوگاں دا احساس کرو گے اللہ پاک روزے قیامت تہاڈا احساس فرما لوے گا۔ اوے نوجوانوں اللہ دی قسمیں کوئی فائدہ نہیں تیرے کاروبار دا اگر تیرا ہمسایہ پریشان ہے، کوئی فائدہ نہیں تیری چل دی دکان دا اگر تیرے محلے دا غریب روٹی تو تنگ ہے، کوئی فائدہ نہیں تیرے بزنس دا۔ اللہ دی قسمیں اگر کوئی مصیبت زدہ تیرے دروازے تے آوے تو ان دی مصیبت دور نہیں کردا۔ میرے آقا مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرماندے نے لا یرحم اللہ من لا یرحم الناس۔ امام بخاری رحمہ اللہ نے صحیح دے اندر لکھیا ہے، امام صاحب لکھ دے نے میرے آقا مدنی سرکار نے فرمایا جیڑا لوگاں تے رحم نہیں کردا اللہ اندے تے رحم نہیں جے کردا، جیڑا لوگاں دا خیال نہیں رکھدا اللہ ان دا خیال نہیں جے کردا، جیڑا لوگاں دا احساس نہیں جے کردا اللہ بھی ان دا احساس نہیں کردا۔ ایک دوسری حدیث جامع ترمذی دی اندر میرے آقا مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا مدنی سرکار فرماندے نے لا تنزع الرحمت الا من شقی، جڑا سب کچھ ہومن دے باوجود لوگاں دا خیال نہیں کردا، ہمسایاں دا خیال نہیں کردا، اپنے چاچے دے یتیم بچے اللہ اکبر انہاں نو شریک کہہ کے اللہ اکبر خوشیاں مناندا ہے، انہاں دا خیال نہیں کردا، انہاں دے کھانے دا انتظام نہیں کردا، بیوہ عورتاں دا خیال نہیں کردا، مصیبت زدہ لوگاں دا خیال نہیں کردا۔ اللہ نے کاروبار بھی دیتا ہے، اللہ نے پیسہ بھی دیتا ہے، اللہ نے دولتاں بھی دیتیاں نے، اللہ نے عزتاں بھی دیتیاں نے، اللہ نے بیٹے بھی دیتے نے، اللہ نے نعمتاں عطا فرمائیاں نے، سال سال دو سال دا راشن گھر دے اندر موجود ہے لیکن کسے دی مدد واسطے تیار کوئی نہیں۔ میرے آقا مدنی سرکار فرماندے نے لا تنزع الرحمت الا من شقی، اللہ پاک ایسے بندے دے سینے وچوں رحمت نو ختم کر دیندا ہے، رحم ختم ہو جائے جن دے سینے وچوں رحم دلی ختم ہو جاوے وہ انسان بدبخت ہو جاندا ہے، بد نصیب ہو جاندا ہے۔ جنہ تو لوگاں دے نال پیار کرے گا اس تو زیادہ اللہ تیرے نال پیار کرے گا۔ من انفق انفق علی، حضور فرماندے نے جیڑا خرچ کرے گا ان دے تے خرچ کیتا جاوے، جیڑا انج دیوے گا اللہ بھی اپنی رحمتاں دے دروازے کھول دے۔ اسی 100 بار سوچنے ہیں اللہ دے راستے اندر دین لگے ہیں۔ آؤ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی گل سناواں۔ میرے آقا چندے دا اعلان کر دے، کوئی کہندا ہے حضور میں ادھا سامان لے آیا، کوئی کہندا ہے گھر اندر محبت رسول چھڈ کے آیا سارا کچھ ہی لے آیا۔ اونچی بولو سبحان اللہ۔ اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دیوکار ذرا غور کرو، مدنی سرکار نال پیار کرنے والو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک زہرا نو سیدۃ نساء اہل الجنہ ماننے والو، اوے مسلمانوں میرے نبی دے صحابہ، میرے نبی دے جانثار صحابہ، میرے نبی دے حبدار صحابہ، میرے نبی دے وفادار صحابہ، میرے نبی دے راشدین صحابہ، میرے نبی دے مفلحون صحابہ، میرے نبی دے رضی اللہ عنہم ورضوا عن صحابہ۔ میرے آقا مدنی سرکار نے ایک موقع تے چندے دا اعلان کیتا، حضور فرماندے نے صحابیو چندہ لے کے آؤ۔ کی لے کے آنا؟ چندے دا اعلان کرنا میرے نبی دی سنت ہے۔ اچھی بولو میرے نبی دی۔ آج لوگ نا علماء نو گلاں کردے نے تے مولوی روز ہی چندہ منگن آ جاندے نے۔ چندے دا اعلان کرنا میرے آقا دی سنت ہے۔ اگر اللہ نے توفیق دیتی ہے تے دیا کر۔ اپنی زبان میلی، اچھا بولو اپنی زبان میلی کرنی، کم ظرف کم عقل لوگ یار علماء نال پیار نہیں کر دے۔ اس سیلاب دے موقع تے دیکھو اللہ دی قسمیں سیلاب زدگان واسطے دعاواں بھی علماء نے کیتیاں، سیلاب زدگان سینے نال بھی علماء نے لایا، سیلاب زدگان واسطے قوم نو اکٹھا کرن والے علماء، پھر بھی تو علماء دے بارے بکواس کرے۔ اللہ دی قسمیں تو قادہ مسلمان ہے،
ہر مشکل گھڑی ہر مشکل وقت علماء نے سب تو پہلے صف دے اندر کھڑے ہو کے مشکل نو ٹالن دی کوشش کی تھی اور اس سیلاب دے موقع دی علماء نے ثابت کیتا ہے الحمدللہ کہ اس قوم دے سب تو بڑے خیر خواہ اگر ہے نے تے علماء العلماء ورثۃ الانبیاء قوم دا درد رکھنے والے اور قوم دے نال عقیدت اور محبت رکھنے والے علماء انہاں نال پیار کریا کر اللہ اکبر اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو مدنی سرکار نال پیار کرنے والو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک زہرا نو سیدۃ النساء اہل الجنہ ماننے والو میرے آقا مدنی سرکار نے چندے دا اعلان کیتا سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دل دے اندر خیال کرتے نے اج میرے کول بہت زیادہ مال ہے میں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نالوں زیادہ مال خرچ کر کے اگے نکل جاواں گا اوے نوجوانو میرے نبی دے صحابہ دا مقابلہ عبادت اندر مقابلہ میرے نبی دے صحابہ دا مقابلہ نماز اندر مقابلہ میرے نبی دے صحابہ دا تہجد اندر مقابلہ میرے نبی دے صحابہ دا تقوی اندر مقابلہ میرے نبی دے صحابہ دا قرآن دی تلاوت اندر مقابلہ میرے نبی دے صحابہ دا نبی پاک دے ادب اندر مقابلہ میرے نبی دے صحابہ دا اللہ دی جنت حاصل کرن اندر مقابلہ اوے نوجوانو دل خون دے آنسو روندا ہے اج دا مسلمان اج دا نوجوان ہاکی دے میدان اندر تے مقابلے کردا نظر آندا ہے کرکٹ دے میدان اندر تے مقابلے کردا نظر آندا ہے اے دنیا کمان اندر تے مقابلے کردا نظر آندا ہے اللہ دی قسم ہے مسجد اندر کوئی مقابلہ نہیں نماز اندر کوئی مقابلہ نہیں اللہ نو منان اندر کوئی مقابلہ نہیں میرے نبی دے صحابہ اللہ اکبر اللہ نیکی اندر مقابلہ کرنے والے اللہ دا قرآن اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ رب ذوالجلال والاکرام فرماندے نے لوگو اللہ دی جنت حاصل کرن واسطے مقابلے کرو اللہ دی بخشش حاصل کرن واسطے مقابلے کرو میرے آقا مدنی سرکار نے اعلان فرمایا صحابیو چندہ لے کے آؤ جنگ تے جانا ہے عمر فاروق رضی اللہ تعالی عنہ ادھا سامان لے کے آئے حضور پوچھتے نے عمر کی لے کے آئے ہو عمر فرماندے نے سونیا کردہ ادھا سامان لے آ کے پیش کر دیتا ہے اللہ اکبر اللہ تھوڑی دیر بعد ابو بکر صدیق بھی آئے میرے آقا مدنی سرکار پوچھتے نے ابو بکر تو کی لے کے آیا ہے ابو بکر فرماندے نے سونیا اللہ تے اللہ دے رسول دی محبت تو علاوہ جو کچھ بھی گھر دے اندر نظر آیا ہے تو آڈی خدمت اندر پیش کر دیتا ہے سب کچھ قربان کر دیتا ہے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشارے آتے قربان ہو گئے اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے آقا دے اشارے آتے قربان ہو گئے اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے کاربار بیوی نالے بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے سفرہ دے وچ جننے موڈیاں تے چایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے
سفراں دے وچ جننے موڈیاں تے چایا اے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا اے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے اللہ اکبر میرے آقا نے تبوک دے موقع تے اعلان فرمایا جنگ واسطے جانا ہے 70,000 فوجی تیار ہیں اچھی بولو کنے فوجی اللہ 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 میں قربان جاواں اوے مسلمانوں میرے آقا مدنی سرکار نے جنگ دا ارادہ فرمایا تبوک دے مقام تے جنگ دے واسطے جانا ہے 70,000 نوجوان 70,000 میرے نبی دے فوجی نوجوان تیار ہو گئے لیکن لڑائی دے واسطے اسلحہ کوئی نہیں سازو سامان کوئی نہیں میرے نبی دے صحابہ دے کول سفر دے واسطے سواریاں کوئی نہیں حضرات دی وقار ذرا غور کرو میرے آقا مدنی سرکار اعلان فرما دینے صحابیو جیڑا اس لشکر دا سامان مہیا کرے گا میں محمد انہوں جنت دی گارنٹی دیواں گا جانا جو جنت وچ مصیبت اندر پھسے ہوئے لوگاں نال پیار کرو اللہ جنت دے گا انشاءاللہ قوم دی مدد لوگاں دی خیر خائی رحم دلی ہمدردی بہت بڑا عمل ہے اللہ دی قسمیں صرف نمازاں کام نہیں آنیاں صرف روزے کام نہیں آنے اگر تیرا سینہ لوگاں واسطے فراخ نہیں تیرا سینہ لوگاں دے اندر لوگاں واسطے تنگ ہے تو ظلم کرنا ہے زیادتیاں کرنا ہے پھر تیری تہجد بھی کام آونی میرے آقا مدنی سرکار نے اعلان فرمایا حضور فرماندے نے جیڑا بندہ آج دے لشکر واسطے سامان مہیا کرے گا میں ان دے واسطے جنت دا اعلان کرنا حضرات دی وقار ذرا غور کرو میرے آقا دا پیارا عثمان کھڑا ہو گیا اے کون عثمان ہے اے مدینے دا سخی عثمان ہے اے کون عثمان ہے اے مدینے دے اندر مسلمانہ واسطے پانی دا کنواں خریدنے والا عثمان ہے اے کون عثمان ہے اے مدینے دے اندر مسجد نبوی دی جگہ خریدنے والا عثمان ہے حضرات دی وقار ذرا غور کرو میرے آقا مدنی سرکار دے کول آئے تے آ کر کے عرض کر دینے سونیا اس لشکر دا ادھا سامان کلا عثمان مہیا کرے گا کلا عثمان اللہ اکبر اللہ ادھا سامان مہیا کرے گا 600 اونٹ میرا عثمان لے کے آیا میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اندر پیش کر دیتا اوہ نوجوانوں 2000 سونے دیاں اشرفیاں لے کے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آئے میرے آقا دی گود مبارک دی اندر رکھ دیتیاں میرے آقا مدنی سرکار آنسو بہائی جا رہے نے میرے آقا خوشی دے آنسو بہائی جا رہے نے اپنے ہتھاں دے نال انج کر کے سونے دیاں اشرفیاں اوپر نیچے کر دے پے نے نالے میرے آقا اپنی نبوت والی سچی زبان تو ارشاد فرما دے نے حضور فرما دے نے عثمان آج تو بعد کوئی بھی عمل نہیں کرے گا پھر بھی رب دی جنت دا شہزادہ ہے عثمان کوئی عمل نہ کر آج تو بعد پھر بھی تیرے واسطے جنت اے ہے جنت دا راستہ اللہ پاک اس راستے سے سانو چلن دی توفیق عطا فرمائے جننے لوگاں نے تعاون کیتا ہے اللہ پاک سب دا قبول فرمائے جنہ نہیں کیتا اللہ ہدایت نصیب فرمائے اے جوڑ کے کی کرنا ہے کئی بندے کہندے نے مشکل وقت اندر کام آوے گا اوے اللہ دیا بندیا تیرا بھروسہ تیرا یقین توکل اے پیسیاں تے تیرا یقین اے دنیا دی دولت تے اللہ تے تیرا یقین نہیں اللہ تے یقین کر انشاءاللہ مشکل وقت آوے گا ہی نہیں انشاءاللہ اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو مدنی سرکار نال پیار کرنے والو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک زہرانو سیدات نساء اہل الجنہ ماننے والو اوے مسلمانوں میرے آقا مدنی سرکار دا فرمان حضور مدینہ پاک دے اندر تشریف لے گئے اللہ اکبر اللہ میرے آقا مدنی سرکار ایک دن انج کر کے صحابہ کرام بیٹھے ہوئے نے صحابہ کرام دی مجلس لگی ہوئی ہے میرے آقا مدنی سرکار نے 4 سوال کیتے حضور فرماندے نے صحابیوں
ہے کوئی ایسا بندہ جنہیں اج دا دن روزہ رکھیا ہووے؟ ابو بکر فرماندے نے انا یا رسول اللہ، میرے آقا فرماندے نے ہے کوئی ایسا بندہ جنہیں اج کسے بیمار دا حال پوچھیا ہووے؟ ابو بکر فرماندے نے انا یا رسول اللہ، میرے آقا فرماندے نے ہے کوئی ایسا بندہ جنہیں اج کسے مسلمان دا جنازہ پڑھیا ہووے؟ ابو بکر فرماندے نے انا یا رسول اللہ، میرے آقا فرماندے نے ہے کوئی ایسا بندہ جنہیں اج کسے غریب نو کھانا کھلایا ہووے؟ ابو بکر فرماندے نے انا یا رسول اللہ۔ اوے نوجوانو، میرے آقا مدنی سرکار نے ایک مجلس دے اندر 4 سوال کیتے نے، ایک مجلس دے اندر 4 سوال کیتے نے۔ حضور دے ہر سوال دے جواب اندر ابو بکر رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے۔ ہر سوال دے جواب اندر ابو بکر رضی اللہ تعالی عنہ بول دینے تے عرض کر دینے، سونیا میں آج روزہ بھی رکھیا ہے، میں آج ایک مسلمان دا جنازہ بھی پڑھیا ہے، میں آج ایک غریب نو کھانا بھی کھلایا ہے، میں آج ایک بیمار دا حال بھی پوچھ کے آیا۔ اوے نوجوانو، میرے آقا مدنی سرکار نے بھری محفل دی اندر اعلان فرما دیتا۔ حضور فرماندے نے، لوگو جس بندے دے اندر 4 عمل جمع ہو جاندے نے، اللہ پاک انہوں جنت دا مہمان بنا دیندا ہے۔ میرے نبی دا ابو بکر جنتی، اللہ اکبر، نیک عمل کرنے والا، لوگاں نو کھانے کھلانے والا، بیماراں دے حال پوچھنے والا، کمزوراں دا حال پوچھنے والا۔ اوے نوجوانو، آج اللہ نے نعمتاں عطا فرمائیاں نے، آج اللہ نے زمیناں عطا فرمائیاں نے، آج اللہ نے کوٹھیاں بنگلے عطا فرمائے نے، اللہ نے صحت والی جوانی عطا فرمائی ہے۔ اللہ اکبر، اللہ اینو برے کماں تے نہ لایا کر، اپنے پیسے تے دولت نو برے کماتے نہ اڑایا کر، اللہ دے راستے دے اندر خرچ کرے گا، اللہ دی قسمیں صحابہ دا ساتھ مل جاوے گا، صحابہ دے نال جنت دا مہمان بن جاوے گا۔ اللہ اکبر، اللہ میرے آقا مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا مدینہ پاک دے اندر تشریف لے گئے، ہجرت کر کے میرے آقا مدینے پہنچے نے۔ سیدنا عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے، سب تو پہلا خطاب میرے آقا نے مدینہ دے اندر کیتا۔ اوہ نوجوانوں، میرے آقا نے پہلی تقریر دے اندر نماز دا حکم نہیں دیتا، جہاد دا حکم نہیں دیتا، میرے آقا نے زکاة دا حکم نہیں دیتا، میرے آقا نے حج تے عمرے دا حکم نہیں دیتا۔ اوہ نوجوانوں، میرے آقا مدنی سرکار فرما دینے، یا ایوہ الناس افشوا السلام اطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بالسلام۔ میرے آقا نے 4 چیزاں دا اعلان فرمایا۔ حضور فرما دینے، لوگو بھکھیاں نو کھانا کھلاؤ، بھکھیاں نو کوئی فائدہ ہے گا ایسے بندے دا کہ اندہ ہمسایا بھکھا ستا ہوئے ہیں، انہوں اپنی دولت تے بڑا ناز خوشی منانا ہے، آج شریک بھکھے ستے نے۔ اوہ کملیا تیری سوچ ہی غلط، تو کہا مسلمان ہے، ادھر لوگ ڈوب گئے، رڑ گئے، مر گئے، کھڑ گئے، تو رات نو سکون دی نیند سومے، تیرا کہا دا ایمان۔ میرے آقا مدنی سرکار نے فرمایا 4 کام کر لو، اس ساری دوڑ مسلمان دی جنت واسطے ہوندی ہے۔ آج کل تے سارے دنیا پیچھے دوڑ پہنے، جنت واسطے ساری دوڑ۔ میرے آقا مدنی سرکار نے فرمایا 4 کام کرو، افشو السلام، سلام نو عام کرو، السلام علیکم، السلام علیکم، لوگ اہتمام ہی نہیں کر دے۔ السلام علیکم کہنے نال دل اندر محبت پیدا ہوندی ہے، نفرت ختم ہو جاندی ہے۔ ایسا جملہ برکت والا مسلمانوں نو اللہ نے تحفہ عطا فرمایا، السلام علیکم۔ اینج ملے نے 2 ایک گال کاٹ دے، دویا اس تو بڑی کاٹ دے، پٹھا نام لیندہ ہے، او فلانی دیا، اے اللہ دے بندیا سلام کہہ، سلام مسلمان دی پہچان ہے۔ کیویں پتا چلے گا بندہ مسلمان ہے؟ تیرے سلام تو پتا چلے گا۔ تم ہی گڈ مورننگ آکھیں گا، نمستے نمستے آکھیں گا، گڈ آفٹرنون آکھیں گا، گڈ نائٹ آکھیں گا، تے تیرے مسلمان ہوندہ پتا کیویں لگے گا؟ تو کہے السلام علیکم، جزاک اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، اے جملے تیری زبان تو نکلیں گے تے تیرے اسلام مسلمان ہوندی پہچان بن جان گے۔ میرے آقا مدنی سرکار نے فرمایا 4 کام، اچھی بولو کتنے کام؟
افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام۔ میرے آقا فرماندے نے نمبر 1 سلام نو عام کرو۔ میرے آقا مدنی سرکار فرماندے نے بھوکھیاں نو کھانا کھلایا کرو۔ میرے آقا مدنی سرکار فرماندے نے اللہ اکبر اللہ، رات نو اٹھ کے نمازاں پڑھیا کرو تے رشتیاں نو جوڑیا کرو۔ اے 4 کام کرو گے اللہ جنت دا مہمان بنا دے گا۔ تدخل الجنت بالسلام۔ میں آخر تے تھوڑی جی فضیلت بھی بیان کر دے ماں اپنے موضوع دی۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہو عرش بری پر۔ ارحموا من فی الارض یرحمکم من فی السماء۔ میرے آقا مدنی سرکار فرما دے نے صحابیو جڑا دنیا دی اندر کسے دی مصیبت دور کرے گا اللہ روز قیامت دیاں مصیبتاں ٹال دے گا۔ جڑا دنیا دے اندر کسے دی مشکل دور کرے گا اللہ روز قیامت دیاں مشکلاں ٹال دے گا۔ جڑا دنیا دے اندر کسے تنگ دست دی مدد کرے گا اللہ پاک روز قیامت مدداں کرے گا۔ حضور فرماندے نے واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ۔ جدوں تک ایک مسلمان بندہ اپنے مسلمان بھائی دی مدد کردا رہندا ہے آسماناں دا رب اپنے اس بندے دی مدد کردا رہندا ہے۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہو عرش بری پر۔ میرے آقا مدنی سرکار نے فرمایا اوے نوجوانوں میرے آقا تے جانوراں نال بھی پیار کرنے والے، میرے آقا تے انساناں واسطے بھی رحمت بن کے آئے، حیواناں واسطے بھی رحمت بن کے آئے، جانوراں واسطے بھی رحمت بن کے آئے، اپنیاں واسطے بھی رحمت بن کے آئے، بیگانیاں واسطے بھی رحمت بن کے آئے، مسلماناں واسطے بھی رحمت بن کے آئے، کافراں واسطے بھی رحمت بن کے آئے۔ اللہ دا قرآن اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ فرماندے نے سونیا سی تانوں سارے جہاناں واسطے رحمت بنایا۔ تے امتی بھی رحم دل ہونا چاہیے ہے کہ نہیں؟ میرے آقا نے فرمایا صحیح بخاری دے اندر روایت ہے، آخری روایت سن لو۔ حضور فرماندے نے ایک فاحشہ عورت، زانیہ عورت، بدکار عورت، بنی اسرائیل دی عورت راستے دے اندر جا رہی ہے، پیاس لگی، کنویں دے اندروں پانی پیتا، کنویں دے اندروں جدو واپس آئی اتے ایک کتے دے بچے نو دیکھیا گلی زمین چٹدا پیا، پیاس دے نال بلکدا پیا۔ اس فاحشہ زانیہ بدکار اللہ دی نافرمان عورت نے اپنے دوپٹے دے نال اپنے موزے دے نال پانی نکال کے اس کتے دے بچے نو پلایا۔ اللہ پاک نو عمل اینا پیارا لگا، اللہ نے ساری زندگی دیاں برائیاں نیکیاں بنا کے جنت دی شہزادی بنا۔ یار اسلام اینا پیارا دین ہے، کتیاں نال بھی رحم کرے گا، اللہ پاک تیریاں برائیاں نو نیکیاں بنا دے گا۔ انسان تے پھر انسان جانوراں دے نال بھی رحم دلی کرنی چاہیے۔ جو کچھ بیان کیتا ہے اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے۔ جو کچھ اللہ پاک دے فضل دے نال اسی سارے اکٹھے ہوئے ہیں، اللہ سونا سانو سارے نو کتاب و سنت دے مطابق با عمل زندگی گزارنے دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔